بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں اور ساتھ میں بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما
صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق الباري المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم سامعين محترم اللہ رحیم و کریم دی بابرکت کتاب مبین دے وچو جس پر رحمت مقام ذیشان نو میں اس وقت تہاڈے گوش گزار کیتا ہے
پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العلام دی بررحمت کتاب دا 28واں پارہ، سورت دا نام سورت الحشر۔ اللہ اللہ، اللہ والو، پچھلے خطبہ جمعہ دے اندر اللہ عظیم البرتر دے دو صفاتی نام الرحمن اور الرحیم، ان دونوں پیارے اور محبوب ناواں تے میں تواڈے سامنے قرآن و حدیث دے وچوں انہاں ناواں دی عظمت، مقام، فضیلت نو بیان کیتا ہے، یعنی تین خطبات جمعہ دے اندر الرحمن الرحیم انہاں دونوں صفاتی ناواں دے اتے روشنی پائی ہے۔ تو قرآن دیو پروانیو، آج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ الرحمن میں کوشش کراں گا کہ اللہ عظیم البردر دے باقی جو نام پاک نے انہاں دے اوپر بھی روشنی پائی جائے۔ تو انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر میں 16 نام پاک جڑے اللہ عظیم البرتر دے، جنہاں نوں میرے تے تواڈے خالق و مالک نے انہاں تیناں آیات دے اندر بیان کر دتا ہے۔ سب نالو زیادہ انہاں تیناں آیات دے اندر اللہ عظیم البرتر نے اپنے جڑے نام پاک نے صفاتی نام، اور میں پہلے تانوں دسیا ہے ذاتی نام صرف اکو ہے، وہ ہے اللہ، باقی جتنے نام نے وہ صفاتی نے۔ تو اج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ میں کوشش کراں گا 16 جڑے نام پاک نے گویا کہ انہاں تین آیات دے اندر جو بیان کیتے نے انہاں تے انشاءاللہ میں تذکرہ کراں گا۔ اور سورۃ الحشر دیاں آخری تین آیات، انہاں دا ترجمہ، انہاں دا مفہوم، انہاں دی تفسیر اور تشریح نو اج دے خطبہ جمعہ دے اندر انشاءاللہ میں بیان کرن دی کوشش کراں گا۔
دعا کرو اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق نصیب فرمائے، اور میں سمیت اللہ سانو تمام نو سن سنا کے عمل پیرا ہونے دی توفیق نصیب فرمائے۔ قرآن دیو پروانیو، سنن ترمزی دی روایت ہے اور راوی نے جناب سیدنا ماکل بن یسار رضی اللہ تعالی عنہ وہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا شخص صبح دے وقت، صبح دے ٹائم جیڑا بندہ تین مرتبہ اے کلمات پڑھدا ہے، کی پڑھدا ہے؟ اے سننا ذرا، فرمایا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، پھر پڑھ دے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، تیسری مرتبہ پھر پڑھ دے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، تے پھر یہ تین آیات جیڑیاں نے سورہ حشر دیاں آخری انہاں دی تلاوت کردا ہے، ہو اللہ الذی لا الہ الا ھو عالم الغیب والشہادۃ ھو الرحمن الرحیم ھو اللہ الذی لا الہ الا ھو الملک القدوس السلام المؤمن المهیمن العزیز جبار المتکبر سبحان اللہ عما یشرکون هو اللہ الخالق الباری المصور له الاسماء الحسنى یسبح له ما فی السماوات والارض وهو العزیز الحکیم۔ میرے دے دواڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ تین مرتبہ اعوذ باللہ پڑھ دے، او دے تو بعد تین آیات جیڑا بندہ پڑھ دے، تے جگان دے پیر علیہ السلام فرماندے نے کہ اللہ رب العزت 70,000 فرشتہ جیڑا ہے، او
انہاں دی ڈیوٹی لگا دیندے نے، او 70,000 فرشتہ جیڑا ہے یہ سب پڑھن والے واسطے دعاواں کردا ہے، مغفرت دیاں دعاواں، تندرستی دیاں دعاواں، او دے صحت دیاں دعاواں، او دے کاروبار دیاں دعاواں، او گویا کہ صبح تو لگ کے شام تک اے 70,000 فرشتہ جیڑا ہے اے دا نگہبان بن جاندا ہے، اے دی حفاظت دے مامور ہو جاندا ہے۔ او پتہ لگا جدو 70,000 فرشتہ ڈیوٹی تے آ جائے، 70,000 فرشتہ جیڑا نگہبان بن جائے، 70,000 فرشتہ جدو حفاظت تے مامور ہو جائے، خدا دی قسمے پھر ایسے شخص نو کوئی دکھ تکلیف پہنچ سکتا ہی نہیں۔ 70,000 فرشتہ صبح تو لگ کے شام تک اس آدمی لئی او دعاواں کردا ہے، بلکہ حدیث دے الفاظ نے، جگاں دے پیر علیہ السلام نے فرمایا، اگر انسان اس دن فوت ہو جاندا ہے، دنیا تو چلا جاندا ہے، تے مرتے جانا ہے نا، ساری ہی دنیا چھڑ جانی ہے، اور کوئی ہمیشہ واسطے آیا، بولو کوئی ہمیشہ واسطے آیا نہیں۔ اور کسے بڑی پیاری گل کیتی، فرماندے نے کوئی دو دن جگتے جی گئے نے، پھر موت پہ اللہ پی گئے نے، کئی یار مسافر تھی گئے نے، کہو لا الہ الا اللہ، اوہیاں مدت ود کوئی آیا نہیں، جیڑا گیا ہے او واپس آیا، ہوئیاں مدت ود کوئی آیا نہیں، پھیرا پھیر وطن ول پایا نہیں، کچھ پوچھیا تے حال سنایا نہیں، کہو لا الہ الا اللہ۔ میرے ویر میرے برادر، پتہ لگا اے دنیا تے جیڑا آیا ہے او جان واسطے آیا ہے، ہمیشہ واسطے کوئی بھی نہیں آیا۔ تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے، جیڑا خوش نصیب آدمی، اے آیات تین جیڑیاں نے سورہ حشر دیاں آخری تین آیات، انہاں نوں روزانہ تلاوت کر لیندا ہے، اللہ دی طرفوں 70,000 فرشتہ او ایدے لئی دعاواں کردا ہے۔ میرے بھائی میرے برادر، تے جدوں دنیا تو بندہ چلا جاندا ہے، اگر انہیں اے کلمات ادا کیتے نے، انہیں اے تین آیات پڑھیاں نے، تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے کہ اللہ رب العزت اینوں شہادت دا مرتبہ نصیب کر دیندے نے، گویا کہ اونوں شہادت دا اجر عطا کر دیتا جاندا ہے، کل قیامت والے دن او شہیداں دے وچوں اٹھایا جائے گا۔ اس واسطے اے آسان جملے نے، آسان کلمات نے، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، تین واری اینو ادا کرنے، تے سورہ حشر دیاں آخری جیڑیاں اے تین آیات نے، انہاں نوں پڑھ لینا ہے۔ 70,000 فرشتہ اللہ تیرا انہاں نوں نگہبان بنا دے گا، محافظ بنا دے گا، اور 70,000 فرشتے دی ڈیوٹی لگا دیتی جائے گی کہ اس میرے بندے لئی تو سارا دن دعاواں کرنیاں نے۔
اور وہ کوئی ایک دعا نہیں، وہ دے چ تیری تندرستی دی دعا، تیری صحت دی دعا، وہ بیماری تو شفا دی دعا، کاروبار دی دعا، اولاد دی دعا، تیرے گھر دی حفاظت دی دعا، وہ گویا کے فرشتے سارا دن جڑے نے اے رب دے حضور اے دعاواں کر رہے نے، التجاواں کر رہے نے، کتے آندے نے یا اللہ اینوں معاف کر دے، کتے آندے نے مالکا اے دے تے راضی ہو جا، کتے آندے نے اللہ اینوں اولاد دی ضرورت ہے، کتے آندے نے اللہ اینوں شفا دی لوڑ ہے، کتے آندے نے اللہ اینوں تندرستی دی لوڑ ہے، کتے آندے نے اللہ اینوں کاروبار دی لوڑ ہے، او معلوم ہویا صبح تو لگ کے شام تک رب دے نورانی فرشتے دعاواں پہ کر دے نے، اگر انسان فوت ہو جائے تے شہادت دا مرتبہ پا جاتا ہے۔ اللہم اجعلنا منہم، اللہ سانو انہاں وچ شامل کر لے، اللہ سانو اے کلمات اللہ روزانہ پڑھن دی توفیق نصیب کر دے۔ میرے ویر میرے برادر آؤ ذرا ہن غور کرنا، میں دسیا ہے ان تین آیات دی اندر اللہ عظیم البردر نے اپنے 16 نام پاک دا تذکرہ فرمایا۔ کنے نام؟ وہ گج کے بولو کنے۔ کسے جگہ تے اینے نام نہیں جننے عرشاں والے خدا نے انہاں تین آیات دی اندر رکھ دیتے نے، 16 نام۔ اور سننا ذرا او 16 کیڑے کیڑے نے، تے ذرا ہن غور کر دے جایا جے۔ فرمایا ہو واللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشهادة هو الرحمن الرحيم۔ 16 نام دے وچوں پہلی آیات دی اندر اللہ عظیم البردر نے 4 نام بیان کیتے نے۔ کنے؟ گج کے بولو کنے۔ اے سننا ذرا کیڑے کیڑے 4 نام نے۔ فرمایا ہو واللہ، پہلے نمبر دے فرمایا اللہ، کی آکھیا ہے؟ اللہ، اللہ رب دا صفاتی نام ہے، اللہ رب دا صفات، اللہ ذاتی نام ہے، باقی سارے صفاتی نام نے۔ فرمایا ہو واللہ، اور غور کرنا پورے قرآن پاک دے اندر اللہ عظیم البردر نے، اللہ نے اپنے اس ذاتی نام نو 2724 مرتبہ بیان فرمایا۔ پورے قرآن پاک دے اندر اے ذاتی نام جیڑا ہے جناب 2724 مرتبہ اے نام آیا ہے، اور اے دا مینا ہے معبود برحق۔ معبود اونوں کیا جاندا ہے جدی عبادت کیتی جائے، معبود کینوں کیا جاندا ہے؟ جدی عبادت کیتی جائے، جیدی پوجا کیتی جائے، معبود آندے نے کہ جیدی عبادت کیتی جائے، تے عبادت کی دی کرنی ہے؟ او بولو، عبادت کرنی ہے تے عرشاں والے خدا دی کرنی ہے۔ اے قرآن سن لو، رب نے سانو کس مقصد لئی پیدا فرمایا ہے؟ فرمایا وما خلق دل جن ولا انسا الا لیعبدون۔ فرمایا میں جنانو تے انسانانو اپنی عبادت لئی پیدا فرمایا۔ اور ایک اور مقام نوٹ کر لو، فرمایا یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا ساریاں نو میں تانوں اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، اور تواڈے تو جڑے پہلے گزر چکے نے انہاں نو وی اپنی عبادت واسطے ہی پیدا کیتا سی، اور انہاں نو پیدا وی میں رب نے کیتا تے اپنی عبادت لئی کیتا ہے۔
پتا اے لگا انسان دی تخلیق دا جیڑا مقصد ہے نیرا کاروبار نہیں، نیری فیکٹری یا ملازمت نہیں، او میاں تیری اور میری تخلیق دا جیڑا مقصد ہے او مقصد ہے کہ رب دی عبادت کیتی جائے۔ تو قرآن دیو پروانیو پتا اے لگا لفظ اللہ 2724 مرتبہ اللہ نے اپنے اس نام پاک نو بیان فرمایا، اور سننا کیویں بیان فرمایا سمجھ نہیں آئی تو لو سن لو رب دا قرآن، اعلان خداوندی ہے تے کلام رحمان ہے، آواز آ رہی ہے مولا فرماندے نے اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ اور قرآن سن کے تڑپ جایا کرو، کھل کھلا جایا کرو، اور کتنی آواز آ رہی ہے، فرمایا اننی ان اللہ اننی ان اللہ لا الہ الا انا فاعبدنی، تے کتے فرمایا الا بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اور قرآن دیو پروانیو پتا اے لگا پہلا نام جیڑا ہے اوہ ہو اللہ الذی، اللہ ہو اللہ الذی لا الہ، دوسرا صفاتی نام ہے الہ، کی نام ہے گج کے بولو کی نام ہے الہ، الہ دا معنی وی معبود ہے، الہ دا معنی وی الہ دا معنی وی معبود ہے، اور الہ جیڑا ہے اے پورے قرآن پاک دے اندر 31 مرتبہ اللہ نے اپنے اس نام پاک الہ نو بیان فرمایا 31 مرتبہ، اور سننا ذرا اے الہ، فرمایا اننی ان اللہ لا الہ لا الہ لا الہ الا انا فاعبدنی، تے کتے فرمایا قل انما یوحا الی انما الہکم الہ واحد فہل انتم مسلمون۔ اللہ میں تیرے قرآن تو صدقے تے لکھ وار قربان جاواں، او قرآن دیو پروانیو اجے سمجھ نہیں آئی، تے کتے فرمایا لا الہ الا انت لا الہ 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 الا انت سبحانک انی کنت من الظالمین۔
اور قرآن دیو پروانیو ایک اور مقام نوٹ کر لو، بات ہو رہی ہے الہ دی، فرمایا وَإِلَٰهُكُمْ، ہائے قرآن میں تیرے تو صدقے تے لکھ وار قربان جاواں، سارے جہان نو گول گھماواں، فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ، اجے سمجھ نہیں آئی تے قرآن دیو پروانیو ایک اور مقام نوٹ کر لو، فرمایا وَهُوَ الَّذِي وَهُوَ الَّذِي فِي سَمَاءِ إِلَٰهٌ، آسمان ویندے ہو نا آسمان، فرمایا او لوگو وَهُوَ الَّذِي فِي سَمَاءِ إِلَٰهٌ، اور رب کلا انسان دا الہ نہیں، رب کلا حیوان دا الہ نہیں، رب کلا نبادات دا الہ نہیں، رب کلا جمادات دا الہ نہیں، رب کلا درندیاں تے پرندیاں دا الہ نہیں، اور رب کلا جانواراں دا الہ نہیں، پرندیاں درندیاں دا نہیں، فرمایا وَهُوَ الَّذِي فِي السَّمَاءِ إِلَٰهٌ، میں تے آسماناں دا وی الہ ہاں، رب آسماناں دا وی، او گج کے بولو آسماناں دا وی، او آسماناں دا وی الہ ہے، فرمایا وَهُوَ الَّذِي فِي السَّمَاءِ إِلَٰهٌ وَفِي الْأَرْضِ إِلَٰهٌ، آسماناں دا الہ، زمین دا الہ، سبحان اللہ سبحان اللہ، اور قرآن دیو پروانیو اجے سمجھ نہیں آئی کہ آ ایک نبی ہے بیمار ہے تے چار پائی تے پیا ہویا ہے تے اپنی اولاد نو کٹھیاں کر لیا، پتریاں دوتریاں نو بیٹیاں نو اے ساریاں نو جمع کر کے تے وصیت پیا کردا ہے، تے کی آندا ہے اے سن لا رب دا قرآن، فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت، پتا لگا جناب یعقوب نبی نو بھی موت آئی، بولو موت آئی، کئی آندے نا نبی نو اے موت نہیں آندی، لفظ موت نبی دی توہین معاذ اللہ، تے اے قرآن کیا معاذ اللہ نبی دی توہین پیا کردا ہے، رب کہہ رہے ہے، فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحد و نحن له مسلمون، قرآن دیو پروانیو پتا لگا دوسرا نام جیڑا رب نے ان دے اندر بیان کیتا ہے اوہ الہ، کیڑا الہ، پہلا نام سی اللہ، دوسرا الہ ہے، آہن تیسرے نام ول وی لے چلا، فرمایا ہو اللہ الذی لا الہ الا ہوا عالم الغیب والشہادت ہو الرحمن الرحیم،
قرآن دے پروانیو تیسرا نام جیڑا رب نے ایتھے بیان کیتا ہے او الرحمان الرحمان. اے پچھلے تین خطبات جمعہ دے اندر تسی سماعت فرما چکے ہو میرے ویر میرے برادر, پورے قرآن پاک دے اندر الرحمان نام نو اللہ نے 57 مرتبہ بیان فرمایا ہے, اور چوتھا نام ہے الرحیم. الرحیم نو اللہ عظیم البردر نے 114 مرتبہ قرآن پاک دے اندر بیان فرمایا ہے. میرے بھائی میرے برادر فرمایا ہو اللہ الذی لا الہ الا ہوا الملک الملک الملک. قرآن پاک دے اندر اے 5 مرتبہ آیا ہے. اے دا معنی حقیقی بادشاہ, حقیقی حقیقی بادشاہ. اچھا بھی دسو حقیقی بادشاہ کون ہے؟ او بولو حقیقی بادشاہ کون ہے؟ اللہ دی ذات. الملک. اور سننا ذرا رب دا قرآن, اعلان خدا بندی ہے کلام رحمان, آواز آندی ہے مولا فرما دین فتعال اللہ الملک الحق فتعال اللہ الملک الحق قل لا الہ الا هو رب العرش الکریم. اجے سمجھ نہیں آئی, ایک اور مقام نوٹ کر لو. اے سورہ آل عمران نکل آئیے, آواز آندی ہے فرمایا قل اللہم مالک الملک تو دل ملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير انك على كل شيء قدير. قرآن دے پروانے ہو پتا اے لگا کہ ایک اس نام پاک نو اللہ نے 5 مرتبہ بیان فرمایا. اور قرآن دے پروانے ہو اے وی نوٹ کر لو, میں نہ جیڑا حقیقی حقیقی بادشاہ پتا اے لگا دنیا دے اتے وی بڑے بڑے بادشاہ نے. میاں کسے کولے تھوڑا رقبہ, کسے کولے زیادہ, کسے کولے تھوڑی آبادی, کسے کولے زیادہ ہے, لیکن اے عارضی نے, بولو اے عارضی نے, کوئی 5 سال واسطے بنیا, کوئی میاں تیسرے سال ہی لے گیا, اے تے عارضی نے, لیکن حقیقی بادشاہ او شین شاہاں دا شین شاہ اے, او بادشاہاں دا بادشاہ اے. او میاں جیڑا حقیقی اے, شروع تو لگ کے جدا اخیر ہے ہی کوئی نہیں. او میاں جدی ابتدا کوئی نہیں, جدی انتہا وی, او بولو انتہاوی. حقیقی مشکل کش آئے, فرمایا الملک القدوس. ایک نام الملک اور ایک نام القدوس. تے قرآن دیو پروانیو القدوس جیڑا ہے اے پورے قرآن پاک اندر اللہ نے 2 مرتبہ بیان فرمایا ہے. ایک تے اسے مقام تے ہو اللہ الذی لا الہ الا ہوا الملک القدوس الملک القدوس.
اور مینوں یاد آیا ہائے میں صدقے تے قربان جاواں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد پھر کہہ لو صلی اللہ علیہ وآلہ وسلم اے روایت سنن مسلم دی ہے صحیح مسلم دی ہے میرے ویر میرے برادر جگان دے پیر علیہ الصلوۃ والسلام اپنی نماز ادا کر دے جدو نماز پڑھ دے رکوع تے سجدے اندر جدو جاندے تے آقا ایک دعا پڑھیا کر دے او دعا کیڑی ہے فرمایا سبحان قدوس رب الملائکہ ورو اسی تے سمجھے آنا پتہ نہیں سبحان ربی العظیم ہے یا سبحان ربی العظیم ہی ہے میرے بھائی میرے برادر اور نماز نبوی آقا علیہ السلام دی کدی نماز پڑھ کے دیکھو جگان دے پیر علیہ السلام رکوع تے سجدے اندر اکثر دعا پڑھیا کر دے سبحان قدوس رب الملائکہ والروح اے تے جگان دے پیر علیہ السلام دی دعا ہے تے میرے ویر میرے برادر اے رب دے نورانی فرشتے جڑے نے او کی آندے نے ذرا نوٹ کر لو زیان گریو عرف والے دے باسیو ذرا نوٹ کر لو رب دے نورانی فرشتے کی کہہ رہے نے وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قدوس دا معنی ہے او میاں نقص کولوں پاک قدوس دا مین ہے بولو نقص کولوں پاک اور ایک بات نوٹ کر لو پچھے رب نے آکھیا المالک کی آکھیا ہے المالک المالک دا مین ہے حقیقی بادشاہ اور اگے آکھیا القدوس نقص کولوں پاک بولو نقص کولوں اے حقیقی بادشاہ ہے ایباں کولوں تے ساڈے بادشاہ ہے اوے اپنیاں نوں وی کدی ویکھیا جے کدھرے جناب رشوت کدھرے چوریاں کتے ڈکیٹیاں او میاں کدھرے جناب عوام دا پیسہ ہی ہڑپ کر جانا او میاں کتے ظلم و زیادتیاں امیر واسطے الگ قانون تے غریب واسطے بولو اے امیر واسطے الگ قانون ہے غریب واسطے الگ قانون ہے لیکن او جیڑا شہنشاہاں دا شہنشاہ ہے اوتھے سارے برابر نے سب واسطے اکو ہی قانون ہے بولو سب واسطے او عیب کولوں پا کے نقص کولوں پا کے فرمایا القدوس تے اگلا نام کی ہے السلام کی نام ہے السلام اور یہ دا مینا بھی بے عیب ذات بے عیب ذات ہے او میاں ہر ایک چیز کولوں پاک ہے ہر ایک چیز کولوں صاف ہے اولاداں کولوں پاک ہے او میاں کھان پین کولوں پاک ہے اسی طرح نیند تے اونگ کولوں پاک ہے او بے عیب ذات السلام السلام اور قرآن پاک دے اندر اس لفظ نو اللہ نے ایک مرتبہ ہی بیان کیتا ہے اس نام نو اکو مرتبہ بیان کیتا ہے اسے ہی مقام تے فرمایا الملک القدوس السلام ویسے تے نال ملدے جلدے الفاظ کئیاں جگہ تے نے ایک مقام تے اللہ فرماندے نے کل قیامت دا دن ہے او میاں جنتی جنت اندر چلے گئے تے جہنمی جہنم اندر چلے گئے تے دعا کر اللہ سب انو اپنی جنت دا داخلہ نصیب فرمائے آمین
جنتی جنت اندر گل چلے گا تے انج کر کے جدو سارے جنت اندر نے تے میاں جمعے دا دن کیڑا اور گج کے بولو کیڑا جمعے دا دن میں صدقے تے قربان جاواں انج کر کے اللہ عظیم البردر اپنی زیارت اپنا چہرہ جڑا ہے اے جنتیاں دے سامنے کرن گے او میاں دعا کر اللہ کل قیامت والے دن سانو اپنا دیدار نصیب فرما دے میرے ویر میرے برادر جمعے دا دن ہے اللہ عظیم البرتر جنتیاں نو انج کر کے دیدار کروان گے کی کران گے دیدار کروا رہے نے جنتی انج کر کے ویندے نے رب انہاں نو ویندا اے رب نو ویندے نے اوئے اے رب نو ویندے نے تے رب او گج کے بولو رب رب انہاں نو ویندا تے ہن رب کی آندا سلام کہہ لو سبحان اللہ کیسا منظر ہوئے گا جدو رب اعلان کر رہا ہوئے گا اوئے جنتیو سلام میری طرف تواڈے تے سلامتی ہوئے سلام القولم میر رب الرحیم تے پروانیو جگان دے پیر میرے رب دے حبیب جناب محمد پھر کہہ لو صلی اللہ علیہ وسلم جگان دے پیر علیہ السلام بھی ہر نماز دو بعد پڑھ دینے اللہم انت السلام و منک السلام تبارک دا یا عزل جلال والاکرام قرآن دے او پروانیو پتہ لگا اے وی رب دا نام ہے السلام اگے آکھیا المؤمن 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 دا معنی ہے امن والا تے ایمان دین والا امن والا تے ایمان دین والا میرے ویر میرے برادر اس نام پاک نو بھی اللہ نے قرآن پاک اندر ایک مرتبہ ہی بیان کیتا ہے اسے مقام تے فرمایا الملک القدوس السلام المؤمن مؤمن اور رب تواڈا جیڑا ہے فرمایا امن والا تے ایمان دین والا اے او دیاں مرضیاں جنوں ایمان نال نواز دے وے خدا دی قسمے معلوم ہوندا ہے او جنوں رب پسند کردا ہے رب اونوں دنیا دے اتے ایمان جیسی دولت نصیب کر دیندا ہے اور ایویں تے نہیں رب نے قرآن اندر اعلان کیتا فرمایا والا کن اللہ حبب الیکم الایمان ولکن اللہ حبب الیکم الایمان فرمایا جی دے لئی او ایمان نو پسند کردا ہے اونوں ایمان دی دولت نصیب کر دیندا ہے اونوں ایمان دی دولت نصیب کر دیندا ہے تے دعا کر اللہ سانو ایمان والا بنا دے اللہ سانو صحیح ایمان والا بنا دے میرے ویر میرے برادر آنا ذرا اے دے تو بعد ایک نا ہے المحیمن المحیمن اے دا میں نے نگہبان کی میں نے نگہبان انج سمجھو جویں مرغی جیڑی ہے نا جانور جیڑا ہے اپنے بچیاں دی حفاظت کردا ہے
مرغی نو خطرہ ہوئے میں اپنے بچیاں نو کسے پاسیوں خطرہ ہوئے تے اتے پار رکھ کے بہ جاندی ہے اینوں آندے نے مہیمن کی آکھیا ہے مہیمن چھپان والا اللہ اکبر نگہبان اور میرے ویر میرے برادر المہیمن اے وی قرآن پاک اندر ایسے ہی مقام تے اللہ نے انو بیان کیتا ہے المہیمن اگے آکھیا العزیز العزیز اور العزیز جیڑا نام ہے اے قرآن پاک اندر اللہ نے 92 مرتبہ بیان فرمایا 92 مرتبہ غالب غالب یعنی غلبہ کی دے او بولو او غلبہ کی دے رب دی ذات دا غلبہ ہے فرمایا غالب تو اڈا رب جیڑا او غالب ہے العزیز اے قرآن پاک اندر اللہ نے 92 مرتبہ اعلان فرمایا اس نام نو 92 مرتبہ بیان فرمایا اور کتے فرمایا العزیز العلیم تے قرآن دیو پروانیوں کسے مقام تے فرمایا عزیز غفور کسے مقام تے آکھیا عزیز ذو انتقام کتے آکھیا العزیز الحمید توجہ میری طرف کتے آکھیا العزیز الحمید تے کتے آکھیا العزیز الغفار اور کتے آکھیا القوی العزیز گویا کہ اس نام نو عرشاں والے خدا نے 92 مرتبہ بیان فرمایا سب تے غالب زبردست سب تے غالب اگر کوئی ذات ہے تے او عرشاں والے خدا دی ہے رب تو علاوہ کوئی اس بات دا دعویٰ کر سکدا رب تو علاوہ کوئی غالب نہیں غالب ذات ہے تے رب دی ذات میرے ویر میرے برادر اللہ دے اے صفاتی نام جڑے نے فرمایا ہو واللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن المهیمن العزیز الجبار ایک نام ہے جبار ایک نام ہے جبار جبار دا معنی سب تو زیادہ سب تو یعنی سب سے زیادہ زبردست اگر ذات تے رب دی ذات او جبار ہے فرمایا عزیز الجبار تے قرآن پاک دے اندر وی اللہ نے اس نام نو ایک مرتبہ بیان فرمایا لیکن قرآن دے پروانیو میں پہلے بھی دسیا ہے تے آ ایک اور روایت ہے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد پھر کہہ لو صلی اللہ علیہ وآلہ وسلم جگن دے پیر رکوع دے اندر تے سجدے دے اندر جتھے سبحان ربی العلیٰ آندے کدی سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی پڑھ دے تے کدی آندے سبحان قدوس رب الملائکہ و الروح اسی طرح آقا علیہ السلام ایک ہور وی دعا پڑھیا کردے او دعا کیڑی ہے سن لو ذرا قرآن دیو پروانے ہو فرمایا سبحان ذل جبروت اس دعا نو وی کر رکوع دے اندر سجدے دے اندر پڑھ دے سبحان ذل جبروت والملکوت
جود والکبریاء والعظمت. جگن دے پیر علیہ السلام اس دعا نو وی آقا رکوع تے سجدے دے اندر پڑھ دے. میرے بھائی میرے برادر جبار اگے آکھیا المتکبر, متکبر یعنی بڑائی تے بزرگی والی ذات تے اللہ دی ذات جبار المتکبر. تے قرآن دے او پروانیو متکبر جیڑا اے وی اللہ نے ایک مرتبہ ہی بیان کیتا ہے قرآن پاک دے اندر. لیکن آو نظر آ میرے ویر میرے برادر ایک مقام تے ہور وی اندے نال ملدا جلدا جملہ رب نے عطا کیتا ہے. فرمایا کذالک یطبع اللہ علی کل قلب متکبر جبار. ایتھے بھی دو نام نے اللہ نے دونوں نو کٹھیاں کا بیان کر دیتا ہے. کذالک یطبع اللہ علی کل قلب متکبر جبار. المتکبر سبحان اللہ اما یشرکون. اگے فرمایا ہو اللہ الخالق, ہو اللہ خالق. او پروانیو اینا تینا ہے تنو خدا دا واسطہ ہے. اگر چاندے ہو کہ رب دے نورانی فرشتیاں کولو دعا مالو, اگر چاندے ہو کہ ساڈے واسطے 70,000 فرشتہ رب دے حضور دعا ما کرے, تے پھر اینا تینا آیات نو یاد کر لو, اینا تینا آیات نو یاد کر لو. میرے ویر میرے برادر فرمایا ہو واللہ الخالق, ایک نام رب بدا الخالق. خالق دا معنی کی ہے؟ پیدا کرنے والا. خالق دا معنی, او گج کے بولو, خالق دا معنی پیدا کرنے والا. تہانوں تے مینوں پیدا کنے کیتا ہے؟ او بولو اللہ رب دی ذات نے. اور قرآن پاک دی اندر اس نام نو اللہ نے 8 مرتبہ بیان فرمایا. کنے مرتبہ؟ 8 مرتبہ اللہ نے اس نام نو بیان کیتا ہے. اور سننا, فرمایا اللہ خالق کل شیء وہو کل شیء وکیل. اور کیتے فرمایا فتبارک اللہ, فتبارک اللہ احسن الخالقین. اجے نہیں سمجھ آئی؟ او انسان تینوں تے مینوں جدو رب نے بنایا, انسان دی تخلیق کیتی ہے, تے رب نے 4 قسماں اٹھائیاں نے. فرمایا وتین وزیتون وطور سینین وہذا البلد الامین. اگے فرمایا لقد خلقنا الانسان, لقد خلقنا الانسان فی احسن تقویم. خالق دا میں نے پیدا کرنے والا. بولو پیدا کرنے والا. میرے ویر میرے برادر ایک نام الباری, ہو اللہ الخالق الباری. الباری باری اے دا معنی جان ڈالنے والا. جان بچہ ماں دے بدن اندر ہے, ماں دے پیٹ اندر ہے, پہلے ایک خون, خون تو بعد پھر گوشت دا لوتھڑا بندا ہے, اور گوشت تو بعد پھر ٹانچا بنتا ہے, ہڈیاں بنتی ہیں,
تے پھر آ کے روح پھوکی جاندی ہے، اندھی اندر جان پائی جاندی ہے، الباری جان ڈالنے والا، جان کون پاندا ہے تے جسماں چوں کون کڈدا ہے؟ او بولو، زندگی کون دیندا ہے تے موت کون دیندا ہے؟ اللہ دی ذات الباری، ہو اللہ الخالق الباری الباری. قرآن پاک دے اندر دو مرتبہ اللہ نے اس نام نو بیان کیتا ہے، الباری ال اگے نام المصور، المصور دا معنی صورت بنان والا، مصور دا معنی آ جڑیاں انیاں سونیاں شکلاں صورت بنائیاں کنے بنائیاں؟ او بولو کنے بنائیاں؟ ہائے ہائے واہ یزدانی، اللہ جتھے ہو تیرا مرد مجاہد لیٹے ہو دی قبر تے کروڑا رحمتا دی برخابت، اونا پتا کی آکھنا ہو میرا رب ہے نا جیڑا، ساڈا رب جیڑا او شکلہ سونیاں بناندا ہے شکلہ، تے آ ایک گجرات ہے آویندے نہیں جی گجرات دے چوہے آ منگ دے پھر دے ویندے ہو نا، او بولو تے سہی یار ویندے ہو کدی ویکھے دے وچ گجرات دولا رہیم دا تے شکلاں خوب بگاڑے ہاتھ پیر نک منہ متھا دولا خوب بناوے او صورتاں دی جڑ پے اپٹے تے سچا نام بدلاوے ہاتھ پیر نک منہ متھا دولا خوب بناوے تے جد سر بناون واری آوے تے مک مسالہ جاوے تے قرآن دیو پروانیو جیڑی میری ذات ہے میرا الہ تہاڈا الہ او تے شکلاں بناندا ہے ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو الذی ذو الحکیم او ماں دے پیٹ اندر شکلاں کون بناندا ہے؟ گج کے بولو کون بناندا ہے؟ میرے ویر میرے برادر، کوئی مولوی بنا سکدا؟ کوئی پیر بنا سکدا؟ اے شکلاں بناندا ہے تے رب بناندا ہے. اور خدا دی قسم کسے بڑی پیاری گل کیتی ہے اور ایک ایک نقشہ کھچ دیتا، آنکھوں تے سنا دیاں، سننا ذرا، بڑی پیاری گل کر دینے تے ذرا توجہ دے نال سماد فرمایا دے. فرماندے نے پیٹ مائی وچ شکل بنا آئے اپنی نال کما لا، ایک ہی دا کمال ہے او شکل، پیٹ مائی وچ شکل بنوائے اپنے نال کماؤں اللہ نقش نگار پیارے ویکھو ملدیاں نہیں مسالا پیر تے انگلاں گوڈے سونے او پیر تے انگلاں گوڈے سونے موڈیاں نال بائی باواں تائیں پھر انگلاں لائیاں اوے باواں تائیں پھر انگلاں لائیاں اکو جڈیاں نائی ہونٹ اکھاں سونیاں لگن ہونٹ اکھاں سونیاں لگن متھا نک پیارے
سر دے اتے رب نے ویکھو کیسے وال سوارے ہونٹ متھا دے نگموں پیارا ہونٹ متھا دے نگموں پیارا کیا ہی پب دے جاؤں من کنا سارا سر پھبایا نالے کم سنن دے آمن تے پروانیوں گل بڑی پیاری کر دینے تے کی آندے نے اکھا سونیاں رب بنائیاں کنے بنائیاں نے او بولو اکھا سونیاں رب بنائیاں چہرے اتے لائیاں او دور نیڑے ویکھن کارن دور نیڑے ویکھن کارن مولا آپ عطا آئیاں او منہ وچ دند لگائے مولا منہ وچ دند لگائے مولا تے کھانا چت چت کھاؤں آئیے لذت طاقت سانوں آوے او لذت طاقت سانوں آوے تے رب دا شکر مناؤں آئیے اے مٹی دی ہر چیز بنائی کدے چ بنایا او بولو اج جدے تے غرور تے تکبر پیا کرنا اے مٹی دا بنیا تے مٹی دی ٹیری ہے ایک وقت آنا مٹی دے وچ ہی مل جانا اے مٹی دی چیز بن آئی ہے اللہ خالق سائی ہڈیاں سخت تے گوشت پولا اے ہڈیاں سخت تے گوشت پولا ویکھو تھائی تھائی مسانہ گردے حوض ہے میدا مسانہ گردے حوض ہے میدا کی دساں تینوں بدنوں خارج ہومن چیزاں او بدنوں خارج ہومن چیزاں آرام ملے پھر تینوں خدا دی قسمیں کمال کر دیتا ہے تے کی آندے نے او سننا او کلیجی پھپھرے سادی نالی کلیجی پھپھرے سادی نالی تے رب دی قدرت پاؤں آئی آپو اپنے کم چلاون آپو اپنے کم چلاون رب نے ڈیوٹی لائی حفاظت کارن سبن اتے حفاظت کارن اجی سمجھڑا ہے نا حفاظت کارن سبن اتے مولا کور چڑھایا گندگی بدبو باہر نہ آوے گندگی بدبو باہر نہ آوے کھلڑی حسن بنایا او میرے تواڈے اللہ ویکھو کہہ لو سبحان اللہ اوے اپنے جسم دی بات ہو رہی تے سرا سنو میرے تواڈے اللہ ویکھو کیا کیا رنگ وخایا جسم دے اندر کی نقش تے کی پرزا لایا مشینری تائیں دل پیا ویکھو مشینری تائیں دل پیا ویکھو خون کیویں پہنچاندا
جس دا دل بند ہو جائے وہ بندہ ہے مر جان دا. اوے عقل تے علم دماغ دے اندر, عقل اے عقل کتھے وے کدی نظر آئی ہے؟ او بولو تے علم کدی نظر آیا؟ اوے عقل تے علم دماغ دے اندر اللہ پاک لکاؤں آئے, رنگ وجود نہ دسے کوئی ہے کدی نظری نہ آئے. تے پروانیو گل مکن لگی ہے, اے ہو دماغ خراب جے ہووے, گل سمجھ آ رہی ہے؟ اوئے ایہو دماغ جے ایہو دماغ خراب جے ہووے زندگی ضائع ہوئی. اے دماغ کم چھڈ جاوے تے ایمانداری نال بندہ دسو کوئی بندہ کسے گل دا رہندا ہے؟ اوئے ایہو دماغ خراب جے ہووے زندگی ضائع ہوئی. پاگل خانے ماں پیو دین دے عزت پیار نکائی, میرے ویر میرے برادر تے گل سن لو, فرماندے نے تھاؤں تھائیں ہر چھے شے لائی, تھاؤں تھائیں ہر شے لائی جتھے لوڑ سی آئی, کوشش کر کے تواڈے تائیں میں رب دی پہچان کراں آئی. هو الذی یصورکم فی الارحام کیف یشاء لا الہ الا هو الغزی ذو الحکیم. تے میرے ویر میرے برادر فرمایا هو اللہ الخالق الباری المصور له الاسماء حسنا. اے جڑے تواڈے سامنے نام بیان کیتے گئے نے, فرمایا اسماء الحسنا اے اچھے نام نے اللہ تعالی دے, یو سبح لہ ما فی السماوات و الارض, تے زمین دے اندر ہر چیز جڑی ہے بسنے والی زمین دے اندر, او درخت نے مکان نے دیواراں نے پتھر نے پہاڑ نے میاں مٹی دے قطرہ مٹی دے ذرات نے ریت دے ذرات نے, فرمایا یو سبح لہ ما فی السماوات و الارض, جو کچھ بھی آسمانہ دے اتے یا آسمانہ دے نیچے زمینہ دے اتے یا زمینہ دے نیچے, فرمایا سارے دے سارے رب دی تسبیح بیان کر دے نے, اللہ دی تسبیح بیان کر دے نے, یو سبح لہ ما فی السماوات و الارض وہو العزیز ذو الحکیم. آخری نام سولواں حکیم, فرمایا الحکیم اے وی اللہ تعالی دا نام ہے, بڑیاں حکمتاں والا بڑیاں دنائیاں والا. میرے ویر میرے برادر اے قرآن پاک دے اندر 91 مرتبہ آیا ہے, اللہ فرماندے نے واللہ عزیز حکیم, کتے فرمایا واللہ علیم حکیم. قرآن دے پروانے ہو اے اسی اللہ عظیم البرتر دے 16 نام پاک جیڑے سورۃ الحشر دیاں آخری 3 آیات دے اندر اللہ نے بیان فرمائے نے, او ناماں دی تشریح اور او نام قرآن پاک دے اندر کنی مرتبہ آئے نے الحمدللہ ثم الحمدللہ, میں تواڈے سامنے بیان کیتے نے. دعا کرو اللہ مینوں تانوں قرآن حدیث دے عمل دی توفیق نصیب فرمائے. صدق اللہ العلی العظیم.
عظیم وصدق رسول النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین.